رب قد آتيتني من الملك وعلمتني من تأويل الأحاديث اے میرے اللہ تیری بڑی مہربانی تو مینوں کچھ ملک عطا فرمایا ہے وعلمتنی من تأویل الاحادیث اور مینوں خواباں دیاں تعبیراں دا وی علم عطا فرمایا ہے فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلما والحقنی بالصالحین آئے آئے اے میرے اللہ تو مینوں کچھ ملک عطا فرمایا ہے خواباں دیاں تعبیراں دا وی علم عطا فرمایا ہے میرے گرامی قدر احباب اللہ دے نبی حضرت یوسف ایک جھوٹے الزام تی بادشاہ وچ جیل دے اندر چلے گئے چار پنج دن بعد جیل دے اندر دو نوجوان آئے جنہاں نوں ہتھکڑیاں لگیاں ہوئیاں پیراں چ بیڑیاں پئیاں ہوئیاں اور انہاں دوہاں تے الزام کہ انہاں نے بادشاہ نوں کھانے دے اندر زہر ملا کے دین دی کوشش کیتی ہے ایک بادشاہ دا ساتھی ایک بادشاہ دا لانگری آواز کم کر دے ایک بادشاہ دا لانگری ایک بادشاہ دا ساتھی ایک بادشاہ نوں پانی پلان والا ایک بادشاہ نوں کھانا کھلان والا اور دوئے جیل دے اندر آ گئے بیرک دے اندر دوئے ستے ہوئے نے جڑا پانی پلان والا ہے نا انہوں خواب آیا کہ میں انگور نہ چھوڑ کے بادشاہ نو پیا پیالے بھر بھر کے پلانا اٹھ کے تے بہ گیا تے ڈر گیا کہ میں کدھرے پھٹے نہ لگ جاواں اپنے نال والے دوست نو کہندا ہے او جنیا اٹھنا مینوں بڑا ڈراؤنا خواب آیا تے ڈر پیا لگنا ہے میں کدھرے پھانسی نہ چڑھن جا رہا آ نہ ایک سونا جہا جنا آیا ہے وہ کولو خواب دی تعبیر پوچھ کے آئیے وہ کہندا ہے کوئی نہیں خواباں دیاں تعبیراں بیان کرن والا تے انہیں آکھیا نہیں نہیں میں ادا چہرہ ویکھیا ہے مینوں جھوٹیاں والا چہرہ نظر نہیں آیا سچیاں والا چہرہ نظر آ نہ میرے نال چل انہیں آکھیا نہیں نہیں تو جا میں کوئی نہیں جانا وہ آنا نہیں نہیں ایک ایک کون ہے دو یار آنے تو میرے نال چل تے دوئے جا کے خواب دی تعبیر پوچھ کے آئیے وہ آنا پھر میری شرط اے وے کہ تینوں تے خواب آیا ہے تو او بیان کرنا ہے تے مینوں کوئی نہیں آیا میں اپنے کولوں کڑ کے تے بیان کراں گا میں چیک کراں گا او جڑا سونا ہے انہوں پتہ لگنا یا نہیں لگنا انہیں آکھیا چل ایویں ہی کر لے دوئے چل پے اللہ دے نبی بیرک وچ بیٹھے ہوئے ہیں اے جڑا پانی پلان والا ہے نا اے کہندا سونیا مینوں خواب آیا ہے کہ میں بادشاہ نوں پانی پیا نچوڑ نچوڑ کے انگور نے پیا پلانا تے ڈر پیا لگنا ہے میں کسے تختہ دار تے نہ چڑھن جا رہا ہوں مینوں میرے خواب دی تعبیر دس اوئے گلاں بڑیاں سنن والیاں جے میرے ویرو انہیں جوں ہی خاموشی کیتی نا نال والا بولیا آہنا میں وی خواب آیا ہے آپ نے اے اہن کر کے تکیا فرمایا تینوں ہی آیا ہے نہیں یار نہیں مزہ نہیں آیا ایک باری پھر ہو جائے آپ نے سجے مونڈے تو کھبے مونڈے تک انہوں غور نال تکیا اور سر نیا والا تو پیر نیا ناخنا تک تک کے فرمایا تینوں ہی آیا ہے آنے جی جی مینوں بھی خواب آیا ہے آپ نے فرمایا ایک واری پھر سوچ لے آئے یہ نہیں آیا اور انہاں دیاں تے ڈاچیاں نوں بھی غیب دا پتہ لگ جانا ہے انہاں دیاں تے ڈاچیاں نوں بھی پتہ لگ جانا ہے کیڑے بوئے اگے بہنا ہے تے کیڑے بوئے اگے نہیں فرمایا تینوں ہی آیا ہے آنا جی جی مینوں بھی خواب آیا ہے فرمایا تو ہی کہ خواب آیا ہے آنا میں روٹیاں نہ چھابا سرہ تے چائے ہے اور پرندے اڑری اڑری روٹیاں نے ٹکڑے اٹھا اٹھا کے لے کے پہ جانے آپ نے فرمایا ایک واری پھر سوچ لے آئے یا نہیں آیا آنا میں جب پیا ہنا آیا ہے فرمایا پھر تیاری کر لے جنے آن اے جڑا پانی پلان والا ہے اے بچ جائے گا اور انہوں جج بری کرن لگئی اور ادی جگہ تے
तू फटे चढ़न लगा है और तेरी लाश सूली ते लटका दिती जाएगी और तीन दिन परिंदे तेरा जिसम नोचनगे उठा उठा करके हसया आहना मैनू ते आया ही कोई नहीं मैनू ते आया ही कोई नहीं। आपने आपनू जलाल आया जुबान ते रब दा कमाल आया आपने फरमाया आया या नहीं आया हुण ओ ही होवेगा जड़ा अल्लाह दे नबी दे मुँहों निकल गया। हाय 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 कुरान पाक दे जुमले आप हजरात नूं सुनाना चाहना सूरह यूसुफ है बारवां पारा है। अल्लाह फरमांदा है काल अहदुहुमा इन्नी अरानी अक्सरु खमरं वकाल अलआखरु इन्नी अरानी अहमिलु फौक रअसी खुबज़न तअकुलु अत्तयरु मिन्हु नब्बिना बितअवीली इन्ना नराक मिनल मुहसिनीन।